دے بعد 8-10 سال گزر جاوے اللہ پتر بھی نہ دے وے تے دھی بھی نہ دے وے پتہ ہے نا پھر کاتیاں دیواراں کھانوں آندیاں نے پھر اکھاں میں چانسو آ جاندے نے کیونکہ دھیاں تے پتراں دا مالک سونا اللہ وے دھیاں عطا کردا تے میرا اللہ پتر عطا کردا تے میرا اللہ مالک کائنات فرماندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما. تیاں پتر عطا کرنے والا کون ہے؟ گلا بہت کھچ رہے اللہ فرماندے نے میں چاہواں تے بیٹیاں دیواں میں چاہواں تے پتر دیواں دے جے میں رب چاہواں بیٹیاں بھی دے دیواں تے بیٹے بھی دے دیواں اور جے میں رب چاہواں خامد بھی تندرست ہوئے بیوی بھی تندرست ہوئے جتھے چیک اپ کران جواب ملے بیوی بھی ٹھیک ہے خامد بھی ٹھیک ہے ساری زندگی مندیاں دنیا تو ٹر جان میں رب پتر بھی نہ دیواں میں رب تھی بھی ایک ہی اختیار اندر ہے تیاں دے وے پت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھدا ہنجوان دے پامیں لکھاں موتی رول نے سارے اختیار میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پرانیاں توجہ کرنا حضرت ابراہیم علیہ السلام نے دعاواں پہ کر دینے کے نات دے ربا میرے گھر اندر اولاد عطا کر دے اللہ بیٹا عطا کر دے اللہ میرے گھر اندر رونقاں لا دے اللہ گھر دا بیڑا کھان نو آندا ہے یا اللہ میں ضعیف ہو چکے ہاں اللہ میرا دل کردا وے میرے گھر اندر بیٹا پیدا ہووے او بیٹا میرے نال محبت کرنے والا ہووے بیٹا میرے نال پیار کرنے والا ہووے بڈھڑے وارے میرا سہارا بننے والا ہووے حضرت ابراہیم علیہ السلام دعاواں کرتے ہیں 86 سال گزر گئے نے اللہ نے پتر بھی کوئی نہیں دیتا اللہ نے تھی بھی کوئی نہیں دیتی 86 سال ہو گئے ایک دن اپنی بیوی سیدہ سارہ دے کول بیٹھے ہیں حضرت خلیل اللہ بڑے پریشان نے اکھاں دے وچ آنسو آ گئے اپنی بیوی نو آکھیا نہیں اللہ والیے 86 سال ہو گئے نے عمر دا پچھلا حصہ چکے آوے بڑی حسرت سی اللہ کار اندر کوئی جی دے دینا اللہ پتر ہی دے دینا کار اندر رونقاں لگ جاندیاں بی بی سارا دیاں بھی اکھاں برس گئیاں نے فرما دیے نے خلیل اللہ بھلا کس ماں دا دل کر دے میرے کار اندر اولاد نہ ہوئے کس عورت دا دل کر داوے میرے کار اندر رونقاں نہ ہوئے میں بھی بڑی دعا کرنی ہوں میرا بھی بڑا میری خواہش ہے میری بھی بڑی حسرت ہے اللہ میرے کار اندر کرم فرما دے وے اللہ میرے کار اندر فضل فرما دے وے اے پیارے ابراہیم میں تیوں بڑھڑی ہو چکی ہوں ضعیف ہو چکی ہوں اے جے کرونا اے جڑی ساڈی نوکرانی ہے اے بادشاہ زادی ساڈے گھر دی خادمہ سیدہ ہاجرہ میری حسرت تسی ہاجرہ دے نال نکاح کر لو سیدہ ہاجرہ دے نال نکاح کر لو اگر اللہ نے میری قسمت وچ اولاد نہیں لکھی ہاجرہ دے بدن وچ اللہ اولاد دے گا چڑھ گھر اندر اولاد تے ہو جائے گی حضرت ابراہیم علیہ السلام نے سیدہ ہاجرہ دے نال نکاح کر لیا وقت گزر دیاں اللہ نے کرم فرمایا وے اللہ تعالی نے فضل فرمایا وے جدو سیدہ ہاجرہ دیاں اللہ نے فضل فرمایا کیونکہ پیارے خلیل فرمایا کرتے سن ربی حب لی من الصالحین فبشرناہ بغلام حلیم حضرت ابراہیم دعا کر رہے ہیں اللہ سونیا اولاد عطا کر دے اللہ اولاد عطا کر دے جواب نے لیا فبشرناہ بغلام حلیم اے پیارے خلیل اللہ مبارک ہو دے اللہ نے تیرے گھر اندر بیٹا عطا فرمائے اللہ نے تیرے گھر اندر فضل فرمایا وے اللہ نے تیرے گھر اندر بیٹا عطا فرمانے حضرت ابراہیم علیہ السلام بڑے راضی نے
حضرت ابراہیم علیہ السلام بڑے خوش نے، پیارے خلیل اللہ جدو بھی گھر اندر آیا کرتے سن، گھر اندر داخل ہونا، آکھنا حاجرہ تیرا کی حال ہے؟ سیدہ سارا نے نظر آنا، آکھنا نہیں سارا بی بی حاجرہ دا کی حال ہے؟ شیطان نے وسوسہ پیدا کر دیتا، آکھیا ویکھنا تیرے کول اولاد نہیں ہے، حاجرہ اولاد والی بننے والی ہے۔ حاجرہ دے اللہ نے فضل فرمایا وے، اوڑے نال ابراہیم حاجرہ دے نام لیندا وے، بار بار حاجرہ دی طبیعت دے بارے اندر پوچھدا وے، نی بی بی سارا اگر یہ بچہ ہو گیا پھر ابراہیم نے تیرا حال تک نہیں پوچھنا۔ خلیل اللہ کسے کم واسطے نکلے نے، ادھر دونوں سوکنا دا آپس اندر جھگڑا ہو گیا، جدو آپس اندر جھگڑا ہویا وے بی بی سارا نے آکھیا میں تیرے بچے نو بھی مار دیاں گی، میں تینو بھی مار دیاں گی۔ سیدہ حاجرہ اپنے بچے نو بچان واسطے گھر وچ نکلیاں نے، چلدیاں راستے دے اندر بی بی حاجرہ نے اپنے لک تے دوپٹہ بن لیا، ایک پلو زمین تے چھڑ دیتا تاکہ جویں جویں میں چلدی جاواں میرے قدماں تے نشان مٹ دے جاویں، سیدہ سارا نو پتہ نہ چلے بی بی حاجرہ کتے گئی وے۔ چلدیاں ذرا دور نکل گئیاں نے، حضرت ابراہیم علیہ السلام واپس آئے نے، حضرت خلیل اللہ نے پوچھا نہیں بی بی سارا سیدہ حاجرہ نظر نہیں آ رہی ہو؟ بی بی سارا دی اکھاں برس گئیاں نے، آکھیا رب دیا نبیہ میرے غصہ آ گیا، میری زبان میں جو غلط کلمات نکل گئے۔ بی بی حاجرہ ناراض ہو کے چلیاں گئیاں نے، میں اپنے اللہ دے کول بھی معافی منگ رہی ہوں، میں سیدہ حاجرہ دے کول بھی معافی منگاں گی، جا نظرہ بی بی حاجرہ نو تلاش کر کے لے آؤ۔ حضرت ابراہیم علیہ السلام گئے، سیدہ حاجرہ نو تلاش کیتا، بی بی حاجرہ تو نال لے کے واپس آئے تے بی بی سارا فرماتی ہے نہیں حاجرہ غصہ آ گیا، میری زبان میں جو کچھ کلمات نکل گئے شیطان نے وسوسہ ڈال دیتا، ورنہ میرے دل اندر تے بڑی خواہش ہے، میری تے بڑی حسرت ہے، اللہ ساڈے گھر اندر کرم فرما دے وے، اللہ ساڈے گھر اندر فضل فرما دے وے۔ سیدہ حاجرہ بھی گھر اندر نینا، وقت گزردیاں ویلا بھی آیا جدو اللہ نے بیٹا عطا فرمایا، جدو مالک نے پتر عطا فرمایا، بی بی حاجرہ بھی بڑیاں راضی نے، سیدہ سارا بھی بڑیاں راضی نے، حضرت خلیل اللہ بھی بڑے راضی نے۔ وہ جامعہ تعلیم القرآن اندر آنے والے ہو، اندہ کے تو آنے والے ہو، معزز مہمانوں جان دے ہو نا، پچھلی عمرہ اللہ اولاد دے وے نا، تے باپ نو کنا پیار ہویا کر دے، مانو کنا پیار ہویا کر داوے۔ حضرت ابراہیم علیہ السلام بار بار اپنے اسماعیل نو اٹھان دے نے، کتے متھے گوشاں کر دے نے، کتے جناب اسماعیل دے ہاتھ جو دے نے، جدو خلیل اللہ نے باخر جانا پھر واپس آنا، آدھیاں پوچھنا میرے پتر دا کی حال ہے، میرے بیٹے دا کی حال ہے، نالے بی بی حاجرہ دی طبیعت دے بارے اندر پوچھنا، شیطان نے پھر وسوسہ پیدا کر دیتا، آکھیا نہیں بی بی سارا اج تیرے کول اولاد ہوندی، ابراہیم کدے بھی بار بار سیدہ حاجرہ دا حال نہ پوچھدا، اج ابراہیم نے ایک طرف ہو گیا وے تیرا حال تک نہیں پوچھدا، لہذا اج کرنا اس گھر وچوں اپنے بیٹے نو بھی نکال دے، اس بچے دی ماں نو بھی نکال دے۔ حضرت ابراہیم علیہ السلام جناب خلیل اللہ واپس آئے نے، بی بی سارا فرماندیاں نے ابراہیم اج کرنا اس گھر اندر میں سیدہ حاجرہ نو بھی نہیں رہن دینا، اس گھر اندر میں تے پتر نو بھی نہیں رہن دینا، انہوں علیحدہ لے جاؤ، دور لے جاؤ تاکہ میں بی بی حاجرہ نو بھی نہ دیکھ سکا، یہ پتر نو بھی نہ دیکھ سکا۔ حضرت ابراہیم پریشان ہو گئے، اپنی اللہ دے سامنے شکایت کر دی تھی، آکھیا کہنا دے ربا میں رو رو کے اولاد منگی ہے، اللہ 86 سالاں دے بعد اولاد ہوئی ہے، اس گل دا انہاں نو پتہ وے جنہاں دے گھر اندر اللہ نے اولاد نہیں دیتی، اس دکھ دا انہاں نو پتہ وے جنہاں نو اللہ نے پتر بھی کوئی نہیں دیتا، اللہ نے دھی بھی کوئی نہیں دیتی نا، دعا کردیاں دنیا تو ٹر جاندے نے۔ حضرت ابراہیم علیہ السلام نے دعا بھی کرتے سائے، آج اللہ نے اولاد دیتی ہے، اولاد مل گئی ہے مگر جھگڑا شروع ہو گیا دونوں بیویاں دے درمیان وچ۔ بی بی سارا دے ذہن وچ شیطان نے وسوسہ ڈالیا ہے جے تیرے کول اولاد ہوندی تے اج تیری بھی قدر ہوندی، تیرے کول اولاد کوئی نہیں تے تیری قدر ہی نہیں کردا، تیرا حال نہیں پوچھدا، جدوں بھی ہوندا پتر نال کھیڈن لگ جاندا ہے،
جدو بھی آتا ہے بیٹے نال محبت کر لیندے. ایک روایت اندر انج آندا ہے حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام پہلے بہت زیادہ کثرت دے نال اللہ تعالیٰ دی عبادت دا ذکر اذکار بہت زیادہ کردے سن. جدو اللہ نے اولاد عطا فرمائی نا تھوڑی جی ابراہیم علیہ السلام دی توجہ ہٹ گئی. اولاد دی محبت اندر تھوڑی جی ذکر وچوں توجہ ہٹ گئی. اولاد نال محبت کرنی, پتر نو کھڈانا, گودی وچ بٹھانا, کندھیاں تے بٹھانا, اونوں نال لے کے ترنا, محبت پیار کرنی. حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دی بیٹے دے نال بہت زیادہ محبت ویکھ کے نا اللہ تعالیٰ نے پھر ابراہیم نو آزمایا. تے انج آزمایا کہ بی بی سارا دے ذہن اندر ایک گل آئی. حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نے اللہ نو شکایت لاتی, یا اللہ ہن سیدہ سارا اے گل کر دیاں نے, اللہ سونیا میں تے بڑا سمجھایا ہے, میرے تے آنکھیں نہیں لگی, ہن تو ہی سمجھا دے. اللہ آسمان تو حضرت جبرائیل نو بھیجے نے, فرمایا اے ابراہیم جویں بی بی سارا کہندی اے اوویں کر دے, جویں بی بی سارا کہندی اے اوویں کر دے. یا اللہ پھر مینوں لے کے کتھے جاواں؟ فرمایا او راستہ میں دس دینا, اے نال قاصد بھیج رہا جبرائیل. اور روایات اندر آندا ہے کہ اللہ تعالیٰ نے ایک براق دی شکل اندر اونٹنی بھیجی. حضرت جبرائیل علیہ السلام قاصد بن گئے جتھے لے کے جانا ہے. حضرت جبرائیل نال نے ابراہیم علیہ السلام نے آکھیا بی بی ہاجرہ نو تو تیار ہو جا. بی بی ہاجرہ بھی تیار نے, وہ پریشان سن, اے دے نالوں بہتر ہے کہ میرے بچے نو کوئی نقصان ہو جائے, میں ایک کاری چھاڑ دینی ہاں. میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرنے والے آؤ, امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا. حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نے اپنی بیوی سیدہ ہاجرہ نو نال لے آوے. حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نے اپنے بیٹے جناب اسماعیل علیہ الصلوۃ والسلام نو نال لے آوے. سواری تے سوار ہو گئے نے, فلسطین تو سفر شروع کر دیتا عرب دی سرزمین دا. حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام چلدے ہیں کہ دن دا سفر کیتا, کتے رات دا سفر کیتا وے, نہ جانے کتنے دن تے کتنی راتاں دا سفر کیتا. سفر کرتے ہیں حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام جدو آ گئے نا عرب دی سرزمین تے, یعنی مسجد حرام والے مقام تے آ گئے نے. چار چفیرے پہاڑ ہی پہاڑ نے. حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام اس مقام تے پہنچے نے, آواز آئی اے میرے پیارے خلیل جی یا اللہ کیا ڈرے. فرمایا اس مقام تے اپنی بیوی نو بھی چھڑ دے, اسی مقام تے اپنے پتر نو بھی چھڑ دے. حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نے سیدہ ہاجرہ نو بھی چھڑ دیتا وے, جناب اسماعیل علیہ الصلوۃ والسلام نو بھی چھوڑ دیتا وے.